بسم اللہ. بسم اللہ الرحمن الرحیم. نادی علیاً مظہر العجائب تائیدہ اون اللقا فی نوائب کل ہم وغم سینجلی بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ یا مولتی یا فاطمۃ اغیثنی یا مولتی یا فاطمۃ اغیثنی. اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم احسن فی عزائل حسین علیہ السلام. یا رب الحسین بحق الحسین اشفی صدر الحسین بظہور الحجت القائم آل محمد علیہ السلام. کون مقاد مالک کبیرہ اور صغیرہ گناہ معاف فرما. بار اللہ جتنے تشریف فرمانے میں سمیت جتنے حاضر نے دربار اچ مالک ایک ایک دی حاضری قبول فرما. پروردگار عالم سانو اپنے امام دے آمن تو پہلا امام دے ظہور دی تیاری کرنے توفیق عطا فرما. مالک اللہ سانو برگزیدہ اور نیکوکار بندہ بنا. پروردگار واسطہ محمد وال محمد دا میرے مولا موت تو پہلا جنت الفردوس کربلا دی زیارت نصیب فرما. پروردگار عالم میری دعا مقدس دربارچ قبول و منظور فرما. حجت دوران حضرت امام زمانہ دے ظہوری تعجیل فرما. مریہ حسین حسین کر دے اٹھئے علی علی کر دے. والحمدللہ رب العالمین رب صلی علی محمد وعلی محمد. تمام دعاواں دی قبولیت دی خاطر بواز بلند صلوات. ایک صلوات ایسی پڑھو جو امام دے ظہوری تعجیل ہو جاوے. بسم اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین. صلوات. اما بعد فقط قال اللہ تعالی فی کتابہ المجید. بسم اللہ الرحمن الرحیم. اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ. صلوات. احباب اہل بیت سادات و غیر سادات، میرے بہت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان، ریت صاحب الزمان، توجہ ہے ذرا صاحبان دی. جیڑی بی بی محراب عبادت وچ مصروف عبادت ہوئے، پھر سنو، جیڑی بی بی محراب عبادت وچ، بسم اللہ بابا جی، محراب عبادت وچ مصروف عبادت ہوئے تے 70,000 فرشتہ جس دی عظمت درود و سلام بھیجنا فخر محسوس کرے اس ہستی نو بطول آتے ہیں.
بہت شکریہ. داد ریاکاری اس تے ذہن رکھ کے کدی مجلس پڑھی نہیں. جتنے تشریف فرماؤ کوشش کرو اس طرح بیٹھو جس طرح وقت دے امام چاہتے ہیں, اس طرح سماعت فرماؤ جس طرح انہاں دے فضائل وچ بولن دا حق بندا ہے. جرت نہیں چونکہ دن مخصوص ہے. عالمہ غیر معلمہ صدیقۃ الکبریٰ مریم الکبریٰ سیدات نساء العالمین. بہت شکریہ. مریم الکبریٰ محدثہ رضیہ مرضیہ ام الائمہ ام المعصومین ام الحسنین السیدات فاطمۃ الزہراء بابا جی جرت نہیں اس بی بی دا ذکر کراں یا اس بی بی دے فضائل دے چھلک دے ہوئے سمندر چو ہی قطرے دا بھی ذکر کراں. آل محمد یونیورسٹی دا بہت چھوٹا مداحان ہون دی حیثیت نال کوشش کرساں جتنی دیر تائیں ممبر تے نوکری کراں ہر لفظ میرا اس بی بی دی ذات دا طواف کردہ رہے. کون ہے بطول؟ جرت نہیں. تطہیر جس دا لباس ہوئے. تھوڑا بولیا کرو مجلس حسین جی بھائی. شرم و حیا جس دا زیور ہوئے. اللہ اکبر الحمدللہ سبحان اللہ جس دا وظیفہ ہوئے. کیڑا بندہ جڑا باہر اپنی گلاں چ بولدا ہے مجلس چ نہیں بولدا. جس میدان وچ انبیاء دی پیشانی تے پسینہ ہوئے اسے میدان وچ جیڑی بی بی ساڈے جے گنہگاراں نو اپنے حق مہر دے کھاتے چ بخشوا لوے اس ہستی نو بطول آ دینا. کسے نو تے سمجھ آئی ہو سی میں کی آ گیا بھائی. سارے بہت شکریہ. اپنے حق مہر دے کھاتے چ بخشوا لوے اس بی بی نو بولو. کائنات دے عظیم القابات اور عطیات دی مالک بن گئی حسین دی پاک اماں. جرت ہی نہیں طاقت بشریت و بالا تارے اس بی بی دا ذکر کرنا جیڑی معصومین تے حجت ہے. جس دا بابا سید الانبیاء ہوئے ماں ملکۃ العرب ہوئے شوہر کل ایمان ہوئے پتر جنت دے سردار ہوئے. جس دے دروازے دے گئے آکے ملک الموت رک جاوے. چلو کیڑا بندہ جڑا ہون تک ترے جماعت دوسانے بھی ہوئے تے ہون تک بھی نہیں بولیا مجلس وچ. بابا جی اس بندے کل میں داد کھو لینی ہے. اللہ دی کل خدائی جس ہستی دی تعظیم واسطے اٹھ جاوے اس ہستی نو محمد آ دینے تے جس واسطے خود محمد اٹھ جان اس ہستی نو بطول آ دینے. سارے بولو جڑے بول سکتے ہو بھائی. اللہم صلی علی اس ہستی نو بولو بطولہ دن. جس بی بی دے گھر دیاں پکیاں دے داہر چرچے ہون. میں انتظار اج کروایا نہیں. میرا دل چاہتا ہے بابا جی مجلس بی بی دے القابات تے پڑھی جائے. اجازت ہے جناب دی. سن سو جس بی بی دے ہتھاں دیاں پکیاں دے داہر چرچے ہون. جس دے دروازے تے فرشتے سوالی ہون. ہائے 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 ہائے. جس دے شادی دا قصیدہ بن کے سورہ رحمان نازل ہوئے. کیڑا بندہ جڑا نہیں بول سکدا. جس دی طہارت دیاں قسمہ قرآن چاہوے. اچھا ہون تک جڑا بندہ نہیں بولیا او جانے تے بی بی پاک جانے. شریعت جس بی بی نو شریعت پھر سنو شریعت جس بی بی نو نماز واسطے وضو دی ضرورت نہ پوے شریعت اس بی بی نو بطول آ دینا. کو سمجھ آ رہی میرے بھائی. کون ہے بطول؟ ہر بی بی بطول نہیں. سیدزادہ ہر بی بی بطول ایک بہت بڑا عہدہ ہے.
جویں اللہ نے مرداں واسطے عہدے رکھے نے نبوت رسالت امامت، عورت نبی نہیں ہو سکتی. کوئی سمجھ آ رہی ہے؟ عورت نبی نہیں ہو سکتی. جتے جتے بیٹھے ہو میں نہیں آکھنا اگے آؤ پیچھے آؤ نا، بس تھوڑا تھوڑا سبحان اللہ ماشاء اللہ پڑھ، کیونکہ ڈیوٹی آگے بھی نے دینی ایسا ہے ایک ایک لمحہ قیمتی. ہاں نبی نہیں ہو سکتی، امام نہیں ہو سکتی، خلیفہ نہیں ہو سکتی. اسی طرح اللہ نے خواتین وچ بھی ایک عہدہ رکھا ہے، بہت بڑا عہدہ، جس کا نام ہے بطول. ایک پڑھی لکھی پڑھائی ہوندی ہے، توجہ پوری چاہنا بھائی. ہاں جس کا نام ہے بطول. کون سمجھے کون نہ سمجھے. اللہ دے نبی کو پوچھیا گیا بابا جی یا رسول اللہ بطول کس نو آدے نے؟ ہر بندے واسطے پھر ہر گل نہیں ہوندی. معصوم مسکراک فرمیندے نے مریم بھی بطول ہے، میری بیٹی فاطمہ بھی بطول ہے. متے نے مجمع وچ کو سمجھے بی دوواں بیبیاں دا ایک مقام ہے. نا مریم بطول صغرا ہے، فاطمہ بطول کبریٰ ہے. نہ بولو مرضی دی بات ہے. مریم نو پالن والا ایک نبی ہے، رسول نہیں. بی بی بطول نو پالن والا نبی بھی ہے، رسول بھی ہے. ٹیکس لے آلیا کون بولے کون نہ بولے. مریم ایک نبی دی ماں ہے، بطول 11 امامہ دی ماں ہے. ہاتھ سلامت رہن بھائی تواڈے. جتنا پڑھ لیا ہے اس تو تھوڑا اور پڑھنا ہے تو پھر مصائب. توجہ ہے جناب دی. مریم بھی بطول، توجہ بی بی پاک بھی بطول. مریم بطول صغرا، بطول کبریٰ. توجہ مریم نو پالن والا نبی ہے، رسول نہیں. بی بی بطول نو پالن والا نبی بھی ہے، رسول بھی ہے. ہاں مریم ایک نبی دی ماں، بڑا مقام، کوئی شک نہیں. میری سین 11 بولو 11 امامہ دی ماں. میں شکایت امام زمانہ دے کے کرتا جڑا ہون بھی نہ بولیا. بی بی پاک مریم سلام اللہ علیہا شوہر تو بغیر بطول نے، فاطمہ شوہر رکھ کے بطول نے. کسا نو تے سمجھ آئی ہو بابا جی بڑا لطیف جی اور بریک دی گل ہو گئی ہے. فاطمہ شوہر دی موجودگی چ بطول نے. میں کدی تقابل نہیں دوواں بیبیاں دا کیتا، بندا ہی نہیں. بولو دوواں بیبیاں دا تقابل جی بندا نہیں. یہ نہیں جو حضرت بی بی مریم سلام اللہ علیہا دا مقام نہیں، نا بہت مقام ہے. قرآن پڑھو. بی بی مریم سلام اللہ علیہا اپنی زندگی وچ غیر محرم دا چہرہ ہی نہیں ویکھیا. بھائی جان رہی اللہ دے گھر چ، رہی اللہ دے گھر چ. ایک نبی اللہ دے سپردان کفیل بنے ہون، وہ اللہ دے گھر چ رہندے آن تو جس والے آنا ویکھنا تے بی بی دے کے کھانے. کوئی توجہ ہے جناب دی؟ قرآن پڑھو، قرآن اگے کھانے. ایک دن حضرت زکریا پوچھیا مریم ایک کھانے کتھوں آندے نے؟ قالت ہوا من عند اللہ، فرمایا اللہ کی جانب سے. کوئی توجہ ہے جناب دی؟ اچھا بھائی میرا سوال ہے، صاحبان مطالعہ لوگ تشریف فرماؤ، صاحبان مطالعہ اور علم والے لوگ تشریف فرماؤ. توجہ پوری چاہنا. کیا کھانے اللہ دے ذات آپ لے کے آندی ہے؟ بولو نہیں. یہ آکھنا بھی گناہ ہے. نہیں تسی سمجھے کوئی نہیں اتنی وہ مرحوم غزل گوندل صاحب پڑھ دے ہوندے ہیں خاموشی ہوئے تے توجہ سمجھو زیادہ ہے. ہاں کیوں جیڑا آوے تے جاوے او اللہ، جی جیڑا آوے جاوے او اللہ نہیں ہوندہ. پھر کون کھانے لے کے آندے ہیں؟ فرشتے. ایدہ مطلب ہے ہون پورا دن اٹھ کے بھی داد دیندہ رہے نا. داد دی آواز تھوڑی ہے. جملہ تیرے نوکر داؤد علی یوم دا ٹیکس لے آلیا بہت بڑا ہے. ایدہ مطلب ہے جیڑی بی بی فرشتیاں کو لوگ کھانے مگواوے اس نو مریم آدھے نے، تے جس دے دروازے دے گو فرشتے کھانا لے کے جاؤں اس نو بطول آدھے نے. ہوئے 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 ہوئے. بہت شکریہ بھائی جڑے پچھو تائید کر رہے ہیں، بہت شکریہ. مریم بھی خاتون نے، فاطمہ بھی خاتون نے. مریم بھی جنتی، فاطمہ بھی جنتی.
مریم خاتون ہے وے لیکن خاتون جنت فقط حسین دی اماں دا لقب ہے. ایک صلوات پڑھو ہاں بآواز بلند جناب. بسم اللہ بابا جی. یا ماشاءاللہ ماشاءاللہ. اجازت بسم اللہ. توجہ ہے جناب دی. بس ہوں میرے پاس ویکھو بھائی دو چار گلیں. ہاں لو جی سرکار بھی آ گئے. آکھو تے دو گلاں ہور کر لو. اچھا ٹھیک ہے. مریم خاتون ہے نے خاتون جنت نہیں. خاتون جنت فقط حسین دی اماں دا لقب ہے. باقی بی بیاں جنتی ہے نے. بی بی جنت تو پہلے خاتون جنت ہے. بابا جی میں علماء تو سنیا اس لقب نو اگر کھول کے بیان کیتا جاوے نا تے انجے بندا وے جنت پر حکومت کرنے والی بی بی. ہائے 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 ہائے. آنکھو داؤد علیہ اونس دی دلیل کیا ہے؟ بی بی نو ضرورت نہیں فقط جنت حکومت چلاون دی خاطر کر دی. درزی منگوان دی آن کدی کپڑے منگوان دی آن کدی کھانا منگوان دی. تو سمجھ آ رہی میرے بھائی؟ فقط حکومت دی خاطر. اور علماء لکھیا واحد حسین دی پاک اماں جڑی ہکو وقت خاتون جنت بھی ہے اور خاتون قیامت بھی ہے. قیامت آئی نہیں بی بی پہلے خاتون قیامت. علماء لکھیا اگر اس نو بھی کھول کے بیان کیتا جاوے خاتون دا مطلب اگر ہون بھی گوگل تے تو سرچ کرو تے بابا جی یہ نکلے گا معزز بی بی, عزتدار بی بی, مقدس بی بی. لو ادا معنی ہوں انجی بندا ہے بروز قیامت اللہ کے نزدیک سب سے زیادہ عزتدار بی بی. بڑی گلاں نے ہر بندے واسطے ہر گل نہیں ہوندی. کیوں؟ قیامت ہے کہ یہ کیڑا میدان ہے؟ یہ وہ میدان ہے جس میدان وچ انبیاء دی پیشانیاں تے پسینہ ہوئے گا, نفسا نفسی دا دور ہوئے گا, فقہا کی, اولیاء کی, اوصیاء کی, جی نفسا نفسی دا دور ہوئے گا. اس میدان وچ اس کیفیت وچ ایک میدان میں ایک منادی علی منادی کرسی, او اہل محشر اکھا بند کرو, خاتون جنت محمد دی بیٹی فاطمہ الزہرا تشریف لا رہی. جس دے آمن دے نال نبیاں دیاں اکھاں جھک جان دیاں. میں پتہ تسی انتظاری چ بیٹھے ہو. جس دے آمن دے نال نبیاں دیاں اکھاں جھک جان دیاں. او ہوئی بی بی دربار آئی تے 4 گھنٹے کھلوتی رہی. واہ بھائی واہ, صدقے جا واہ. اس بی بی دے جس پہلو تو شروع کرو آخری ذاکر واسطے بچ جاندہ ہے کچھ نہ کچھ. مصائب دا پہاڑ ہے, 75 یا 95 دن زندہ رہے بابے دے بعد. لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ. ٹیکس لے آلیا کیڑی غربت آئی, سجے ہاتھ نال تسبیح بھی نہیں پڑھے. صدقے جاوا صدقے جاوا صدقے جاوا. بابا جی کوئی انج دا اجر رسالت دیتا ہے امت. ٹردے بابے دی قبر تے آ کے جھڑ پہ اچھا بین کر کے آدھنا بابا دعا منگو تواڈی دھی مک جاوے. تو ہون ہائے نہ کر تیری مرضی دی گالے قبر محمد حلیہ بچڑا 18 سالہ چ موت. وہ آئے نہیں جڑا ہون میں ہائے نہ کرے 3 جمادی ثانی ہوئے بابے دی قبر دے پاس وے کیا دیئے بابا جس دی دے دروازے تے تسی کھلو کے آیتاں پڑھ دے آئے نا بابا آج او دی کھلوتی رہیے کمی بیٹھے رہے میں. کیڑا بندہ جڑا ہون بھی ہائے نہیں پہ کرتا او میں صدقے جاوا بابا او دی کھلوتی رہیے. سارے شامل ہوا بھائی, سارے شامل ہوا. بابا او دی کھلوتی رہیے تے کمی بیٹھے رہنے. ہاں اسا تساں سن کے رونے آ. سید آدھا بابا جابر شاہ جی, بابا سجاد شاہ جی, سید جلیل شاہ جی, تسی نے صدات ہو. یہ میری خوش قسمتی ہے, میں توڑی کنیز دا پتر ہاں, میرے جرت نہیں, لیکن اسی تسی سن کے رونے آ. ایک میرا امام ہے
جڑا پردے چ بہ کے ویکھ کے رو رہا ہے۔ اس میرے امام نو دادی دے 3 دکھ کھا گئے۔ جی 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 جتھے علی اکبر دی برچھی دا دکھ ہے، ہاں دادیاں دیاں چادراں دا دکھ ہے، اتھے میرے امام نو یہ دکھ بہت بڑا ہے۔ سن سو پہلا دکھ ہے، او میں صدقے جاواں، پہلا دکھ ہے دادی دے زخمی پہلو دا۔ میں 3 دکھ پڑھنے نے ایک وین کرنا ہے، اس تو بعد ممبر قبلہ نو دیواں۔ پہلا دکھ ہے، ہاں او میں صدقے جاواں زخمی پہلو دا۔ اللہ اکبر۔ اس علاقے آلیا بابا جی ایران دا واقعہ ہے، بچیاں نو بھی ہن یاد اتنا پڑھیا گیا ممبر تے، علماء تو میں سنیا، ہاں ایران دا واقعہ عالم دین مجلس پہ پڑھ دے آن تو مجلس مک گئی، ایک مومن ڈھاواں مار کے روئی جا رہے قریب آ کے نا عالم دین اس نو آدھے نے تینوں کس کو گھر دا دکھ ہے؟ ہر مومن گھر نو جا چکی ہے، تو کیوں نہیں گیا؟ کیوں رو رہا ہے؟ وہ مومن جڑی گل کیتی ہے پوری زندگی واسطے رومن واسطے جملہ بابا جی کافی ہے، قبر دیاں کندھاں تے نہ روویں تے میں حسین دا ذاکر نہیں۔ وہ مومن آدھا ہے میں موقع قبلہ من تہاڈی مجلس روا دیتا ہے۔ اچھا کیوں؟ اس آکھے میں شعبے دا ڈاکٹر ہاں، میں ہڈیاں دا ڈاکٹر ہاں۔ کیڑا مومن ہے جدے دل چ قبر حسین ہے 3 جمادی ثانی ہوئے تے ہائے نہ کرے۔ عالم دین آدھے نے کیڑی گل روائے ہی، اس آکھے تساں تے پڑھ چھوڑیا ہے جو پسلیاں ترٹ گئیاں، کری ٹیکس لیا لیا ہے، کری ٹیکس لیا لیا ہے۔ آدھا میں ڈاکٹر ہاں، میں جاننا پسلی ہک ٹوٹے تے سا اوکھا ہوندا ہے، کر لوی ہائے آدھے مہرانا اللہ جانے محمد دی کی میں سا نہ تڑپ دی رہی۔ میں صدقے جاواں آدھا مہرانا محمد دی سارے شامل ہو، وہ آئی ذاکر دی ضرورت ہی کوئی نہیں۔ وہ میں صدقے جاواں محمد دی اللہ جانے سا نلکی میں تڑپ دی رہی ہے۔ اللہ توڑی ہائی قبول فرماوے۔ میں صدقے جاواں بابا جی پہلا دکھ، دوجا دکھ داجی دے تروٹے ہوئے ہاتھ دا، لعنت کریا کرو کنفذ حرامی تے۔ ایک واریا کو سارے بے شمار اے او لانتی جے جس تلوار دے نیام نال حسین دی اممہ دے ہاتھ تے وار کیتا، سیدوں منو معافی دے وے کوئی اس انداز نال کیتا ہے جو ہڈی ہاتھ دی ترٹ گئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جڑے زوار بیٹھے ہو میرے نال تائید کرو گے، اور اے زیارت بچ بھی شامل ہے، امیر المومنین دے حرم بچ بھی داخل ہوئی ہے، ایک 70 لکھی نظر آن دیئے بابا جی تائید کر سن۔ السلام علیکہ، تھوڑے بندے سمجھ سو جملہ، السلام علیکہ یا اول مظلوم۔ ٹیکس لیا کون سمجھے کون نہ سمجھے، میرا سلام ہے جڑا پہلا مظلوم ہے۔ ہوئے پہلا مظلوم، جس لئے میں پڑھیا میں حیران ہو گیا، میں کہا پہلا مظلوم علی۔ اسی تے ماما دیاں جھولیاں چو سن دے رہے ہیں حسین تو وڈا مظلوم کوئی نہیں، ہاں حسین تو وڈا مظلوم کوئی نہیں۔ ٹیکس لیا پھر میں تاریخاں کل پوچھیا، پھر میں نے پتہ لگا ہاں حسین مظلوم ہے، پر حسین دی زندگی چ کسے اکبر دی ماں نو ماریا نہیں، اس تو بڑے مصیب نہیں ہوندے، کسے اصغر دی ماں نو نہیں ماریا، کسے پاک سجادی اماں نو نہیں ماریا۔ اے وجہی اسی مٹیاں تے بے کے رونے آ، سیدزادہ علی او مظلوم ہے جس دے اکھی وے دیا لوگ حسین دی اماں نو مار، کوفے دے ممبر تے بے کے رو کیا دیان کے فیدہ نہ ید اللہ علیہ ہتھا دا، اے ہاتھ بھی ہانتے لوگ زینب دی ماں نو مار دے رے، کر لوی ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر، ہاتھ بھی ہان تے لوگ آلیہ دی ماں نو مار دے رے۔ او میں صدقے جاواں تریجا دکھ پڑھا، ایک کو دکھ سن لو بابا جی جتنی دیر رہنے زخمی ہومن دے بعد استاد محترم پڑھ دے ہوندن کہ بی بی نے سجے رخسار تو ہاتھ لیچ مسلح عبادت تے ہونا سجدے گال نگاہ بالکل ہے نا
जिथे इबादत नहीं बिल्कुल मुसल्ले ते निगाह। एक दिन बीबी फिजा सैन सलामुल्लाह अलैहा पूछिया, मुर्शदादी मेरे रसूल दी पाक दी हसन हुसैन तुहाडे नाल गल्लां करदे ने, तुसी पुत्तरां नहीं वेदे, तुसी मुसल्ले वाल वेदे हो, सजदे वाली जाल वेदे हो, तुहाडे पुत्तर तुहाडे नाल गल्लां करदे ने, क्यों नहीं वेदे? राज की है? रो के आदे ने फिजा किवें वेखां? इन्हां मैनूं हसन सामने मारिया है, इन्हां मैनूं हुसैन सामने मारिया है, इन्हां मैनूं वालिया वाह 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 वाह, इन्हां मैनूं वालिया सामने मारिया है, इन्हां मैनूं छोटी धी सामने मारिया है। ओ मैं सदके जावां, ये त्रै दुख ने बस। हसन हुसैन जी अम्मा फरमेंदन बचड़ा जाओ, आज तुहाडी मां दी मुक गई है, जाके नाने दे रोजे ते दुआ मंगाओ। नाना साडी अम्मा बड़ी बीमार है, भेजण वाली भी बतूल है, जावण वाले बतूल दे पुत्र ने, जानते ने मां ने क्यों भेजा है, कौन समझे। फिजा सैन नूं कोल बुला के आदे ने, बहन फिजा ये जेड़े गए ने ना ये बतूल दे पुत्र ने, जेड़े वेले मेरे पुत्रा ने वापस आना ना मैं कोई नहीं होना। फिजा एक मेरे ते मिन्नत लावी, मेरा हसन ते हुसैन वापस आवन ना ते मेरी मौत दी इतला बाद च देवें, पहले मेरे पुत्रा नूं खाना देवें। वाह भाई वाह, वाह भाई वाह। उधर हसन हुसैन नाने दी कबर ते आए ने, पहले पहले नाने दी कबर ते हसन रो के आदा, नाना जरा दुख सुनाए ने एक दुख पढ़ना है बस मुकावा। इस इलाके वाले रो रो के आदरे, नाना ओ मेरा नबिया दा नबी नाना, ओ मेरा किसी नूं कुछ ना आखण वाला नाना, नाना मैं तेरा पुत्र हसन दुआ मंगण आया, नाना मैं दुआ मंगण आया, मेरी अम्मा बड़ी बीमार है, हुण भी तो हाय ना कर ते कौन कौन करे भाई, सैयद ते हाय कर सकते हो ना। टैक्स लिया मैं पत्थरों च नहीं पिया पड़दा, कोई आवाज़ नहीं आया। हुसैन उठे ने, निके निके तलियां टेक के उठे ने, निका जा इमामा लहा के नाने की कबर ते रखे आए ते बिरा दे मोंडे ते हाथ रख के आदे नहीं पिछे होवो, तुसी अमीर हो मैं जो गरीब हाँ। गरीब जाने गरीब दा नाना जाने, अमीरां नूं मंगण दे वल नहीं आंदे। मैं आप मंगसा जड़ी गल की है हुसैन कबर दियाँ कंधां ताईं रोवण वास्ते काफ़ी है। इस इलाके आलिया उच्चा वैन किया है ते कबर ते हुसैन झण पे। बाबा जाबर शाह जी सईदो मन माफ़ी देवे आए, नाराज़ ना होना। उच्चा वैन करके आदे ने, नाना नाना भिरा तो नहीं दसिया, मेरी अम्मा फ़कत बीमार नहीं, मेरी अम्मा बड़ी जख्मी है। नाना तेरे जावन दे बाद अगला दिन आया है मुसलमाना दे दरबार च, मेरी अम्मा गवाह बना के नाल ले गए। नाना 4 घंटे मेरी माँ खलोती रही है, किसे नहीं आखिया मुहम्मद दी है क्यों आई है। नाना 4 घंटे दे बाद एक कुर्सी आला दे क्यों आई है। नाना तुहाडे हत्थां दे लिखी हुई तहरीर वधाई है। नाना पहला तो बैठा रहा है, दूजे ने तहरीर दे टुकड़े कीते ने। नाना तहरीर दे टुकड़े होंदे रहे ने, मेरी माँ मिट्टी ते बह गई है। नाना एक तो बैठा रहा है, दूजे ने सज्जा हाथ बुलंद किया है। नाना मेरी माँ टुकड़े भी चुनदी आई, उच्चा वैन करके रो रो के पिया दी आई, मेरे प्यो दा तखा ते संभाल गी दाई, कानून उदे बदलानी। रो रो के पिया दियान हक ना दे बावे, मेरे प्यो दा लिखिया उन्दे मिंबर उते झुटलानी। केड़ा मातमी है जेड़ा हुण तक हाय भी नहीं कर संगिया। ओ टैक्स लिया उच्चा वैन कीता है, उच्चा वैन करके रो रो के पिया दिया ने, कतल हुसैन
تے قید زینب تے میرے سامنے مہرا لانی رو رو کے پیا دیان میڈی نب ویسے نانا جڑے دروازے تیا کہ تسا قرآن دیاں آیتاں پڑھ دے آئے نانا تیرے جامن دے بعد اسے دروازے تے آگ لے کے آگے نانا میری ماں رون دیائی رو رو کیا دیائی دھکے نہ دیو او میں محمد دیاں نانا ایک ظالم نے دروازے نو آگ لائیے نانا ادھا دروازہ جلے آئے نانا ایک ظالم نے پیر دی ٹھوکر ماری ہے نانا میری ماں مٹی تے جان پئیے نانا بردہ یا تانگ میری ماں تے آئے آئے نانا میری ماں تڑپ دیائی اچھا ویڈ کر کے رو رو کیا دیائی میں کو فضا بے نے سہارا دے آئے ویڈ نبی دی دے رو رو کے پیا دیڑ میں اٹھ نہیں سنگ دی ہو میرے پاسے تے ہو لگ گئی ہے ضراب شدید کیڑا ماتمی ہے جڑا شرما کے آئے کردہ ہے اچھا ویڈ کر کے رو رو کیا دیاں ٹوٹ پسلیاں گئیاں